بیگم۔ ہاں۔ میرے اتے اتنی غربت آ گئی اے۔ اچھا۔ اتنی مہنگائی آ گئی اے۔ اچھا۔ کہ میں صبح پکاواں، ہاں، تے شام نوں اوہ صبح دا ہی پکیا ہویا کھانا واں۔ اچھا۔ تے ہن مینوں توں کسے قسم دی گل نہیں کرنی۔ میں ایہہ بندیاں نوں اکٹھیاں کر لیاندا ای تے میں اپنی دیہہ ویچنی اے، دیہہ ویچنی اے۔ وے نہ ویڑیا، ظلم نہ میرے تے کر۔ دھیاں وی کدی کسے ویچیاں؟ مینوں پہلے ایہہ دس۔ ایہہ ظلم نہ کر میرے اتے، میں کیہڑا ڈھیر کھانی آں؟ میں تاں اکو اک تیری لاڈلی جیہی دھی آں، مینوں نہ ویچ ابا۔ دھیے، او میں تینوں ویچنا نہیں سی چاہندا، لیکن مینوں مجبوری اتنی بن گئی اے کہ میں قرضیاں دے وچ بڈھ گیا، بڈھ گیا۔ اوئے لوکو، اوئے میں اپنی دھی ویچنا چاہنا واں۔ اوئے دھی ویچنا چاہنا واں۔ نہیں ابا، میں تہانوں چھڈ کے نہیں جانا ابا۔ نہ رب دا ناں ای تینوں پائندا نہ، نہ ایہہ ظلم نہ کر میرے تے، نہ میری دھی تے۔ ابا۔ او مینوں ایہہ ظلم کرنا پیندا اے۔ اگر میں ایہہ دھی اپنی نہ ویچاں تے ظالم جاگیردار مینوں وڈھ کے کھا جانا ای۔ اوہنے کچیا کر کے کھا جانا ای مینوں۔ نہ کر، اللہ پاک کوئی نہ کوئی وسیلہ ضرور بنا دیسی۔ ابا، مینوں نہ ویچ۔ تینوں اللہ دا ناں ای، مینوں اک 10 منٹ the time دے، میں تینوں پیسے جیویں وی اکٹھے کر دوں، منگ لاں گی، پن لاں گی، جیویں وی آ میں تینوں اکٹھے کر دینی آں۔ میرے تے ظلم نہ کر، میری دھی نوں نہ ویچ۔ جا، ہک میری عزت دا مندا نہ منگیں، تے باقی جیہڑا کچھ کرنا اے اوہ کر لا۔ میں تینوں 10 منٹ دا کی، 20 منٹ the time دینا۔ 20 منٹ توں پہلے توں کچھ نہ کیتا تے میں اپنی لاڈلی دھی ویچ دینی اے۔ میری سن نا گل، جیہڑا آہ کم کردا پیا عزت والا کم اے، دھی ویچن والا؟ مینوں کہندا وا کہ عزت تے داغ نہ آن دئیں۔ اوئے، او ظالم جاگیردار نے مینوں اک دن the time دتا اے، نہیں تاں اوہنے مینوں گولی مار دینی اے۔ یا میں مر جانا اے تے یا میں اپنی دھی ویچ دینی اے۔ ٹھیک اے ویڑیا، آہ کم نہ کریں دھی ویچن والا، میں تینوں 10 منٹ the time دے کے جاندی پئی آں۔ آ جا۔ عزت دا مندا نہ منگیں، نہ منگیں میری عزت دا مندا۔ اوئے رمضو۔ جی۔ یار، چاندی پیسے نہیں دے رہیا، 4 لکھ روپیہ ہو گیا، تے کل پیسے نہ دیوے نا، تے فیر مار دیو اوہنوں۔ ٹھیک ہے۔ میرے لئی عام اجازت ہے۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ چوہدری صاحب، تینوں اللہ دا ناں ای، تیرے قرضے دی وجہ توں میرا بندہ میری دھی ویچدا پیا وا۔ ایہہ کون ہے؟ ایہہ کون ہے؟ میں چاندی دی بیگم ہیگی۔ چاندی دی بیگم ہے؟ ایہہ پیسے دیو نا مینوں، پیسے دیو۔ سانوں کوئی ٹائم نہیں مل سکدا، میری دھی۔ کوئی ٹائم نہیں، کوئی ٹائم نہیں۔ جا کے دیکھو، نمائش لائی کھلا جے، دھی ویچن لگا جے تہاڈے قرضے دی خاطر۔ یا سانوں ٹائم دے دیو یا سانوں مار دیو، آہ کم ساڈے توں نہ کراؤ جیہڑا کردا پیا جے۔ دھی ویچ رہی ہے؟ ہاں، دھی ویچ۔ میرے قرضے دے پاروں؟ ہاں جی۔ میرے پیسے دے پاروں؟ ہاں جی۔ اتنی اوہدی غیرت ڈب گئی ہے کنجر دی۔ آؤ۔ ابا، ابا، مینوں نہ ویچ۔ نہیں میری دھیے، مینوں توں ویچنی پوے گی۔ اوئے لوکو، اوئے جیندا دل کردا ہے میری دھی لے لو، اوئے لے لو۔ اوئے بے شرما، مینوں تاں ایتھے اتنی امید نہیں کہ توں اتنا گر جاسیں۔ تے اک خدا دی رحمت نوں، او توں بندہ ویچیندا پیا ہے۔ او تیری جوانی تے لکھ دی لعنت اے او دلیا، او تیری جوانی تے لکھ دی لعنت۔ اوئے خدا دی رحمت، اک چار آنے دے پیسے دی خاطر توں ویچیندا پیا دلیا۔ او توں میرے کول اتنی میریاں منتاں کر لویں آ، تے اتنی رب کولوں معافی منگ لویں آ، تے رب کولوں منگ لویں آ، تے آئے اج تینوں دن نہ ویکھنا پوے آ۔ او چن جئی دھی، او چن جئی دھی نوں ویچیندا پیا دلیا۔ او جا کتیا، او جا کمیا، تینوں ایس او جہان پیسے بخشے، اوئے پیسے بخشے۔ بڑی مہربانی۔ اوئے پیسے بخشے، تے اتوں ہور ای میرا اعلان ہے۔ اوئے اس دھی دا میں اپنے کولوں سارا خرچہ کریساں، اوئے دھی دا فرض ادا کر، تے فرض ادا کر۔ چوہدری صاحب، توں میری اکھاں کھول دتیاں نیں، مینوں معافی دے دیو، معافی دے دیو۔ اوئے اٹھی اوئے، اوئے اٹھی اوئے، کدی مسلماناں اپنیاں دھیاں ویچیاں اوئے، دھیاں ویچیاں اوئے۔ میں جناب تہاڈے سامنے مرحوم حاجی منظور حسین کرلو دا بیٹا چاندے کرلو۔ تے جناب، اس ورگے تاں اسی بن نہیں سکنے، لیکن بھرپور کوشش ایہہ کر رہے ہیں کہ انشاءاللہ تہانوں خوشبو اسے آلی آمسی۔ تے جناب، چینل ہن دو، کیہڑا کیہڑا؟ ہک جگنی ٹی وی پروڈکشن ہی پئی آئی۔ او چوتھا۔ یوسف خٹک۔ ہائے، ہائے، ہائے۔ تے جناب، تسی ویکھ رہے ہو، اے جناب میرے والد دے شاگرد نے یوسف خٹک عرف ڈبری۔ تے جناب، میرے نال اس ٹائم کھلوتی ہے میڈم سونیا، جیہڑی میرے والد نال کم کر رہی ہے۔ اس دے نال نال جناب، میرے والد دا کامیاب کیمرہ مین ہی ہے، شاگرد وی ہے تے بھرا وی ہے۔ جناب اطہر فاروق عرف عطری۔ تے ناظرین، اج استاد دی وفات توں تقریباً 1.5 سال ہو گیا ہے۔ اساں اس توں بعد ویڈیو نہیں بنائی، دل ہی نہیں کیتا۔ اساں اج لاؤں شوٹنگ شروع کر دتی۔ انشاءاللہ فلماں، ڈرامے، فنی کلپ اپلوڈ ہوسن۔ اے جیہڑی تسی ساڈی ٹیم ویکھ رہے ہو، انشاءاللہ توڑ تک تا زندگی دعا کرینے اساں جی ہسدے کھیڈدے اے ٹیم اساں بناویے۔ تعارف کروائیندا جاواں جناب اظہر موہانا، اس توں بعد جناب جی اے رانی آئی ہے ساڈے اوکاڑے توں، ساڈے چینل تے پہلے دا کلپ ہے۔ اس توں بعد جناب ساڈا کیمرہ مین عرفان ساگر، اس توں بعد یعنی کہ میں، اس توں بعد تہانوں پتہ ہے کہ ساڈے نال بچپن توں نکی جئی آئی، دانے جئی، مکھی جئی، سونیا خان، اے ساڈے کلپ توں چینل تے چلدی رہی۔ ماشاءاللہ بڑے فیمس چینل دو ویڈیو ہوئیاں استاد کرلو نال۔ اے جناب سونیا، اس توں بعد یوسف خٹک، استاد منظور کرلو دا صاحبزادہ چاندی کرلو۔ تے آؤ جناب ویندے پئے ہو شہباز عرف شہبازو۔ اے میرے شاگرد نے عبدالحکیم توں۔ تے اس توں بعد جناب جی پہلی ہے چوہی، اے وی ایکٹر ہے۔ تے اے اساں اج چھوٹی جئی ساڈی ٹیم ہے، انشاءاللہ تہانوں ہسائیندے رہساں، کھڈائیندے رہساں۔ تے کمنٹ وچ، لائک which تسی ضرور دسنا کسے دی خوبی شوبی ہووے۔ تے سی سی می سی۔ تے باقی ملنے آں نیکسٹ ویڈیو تے، اس وقت تک اجازت۔ ہک منٹ، ہک منٹ، اللہ دا ناں ہے، ہک منٹ مینوں گل کرن دے۔ تے جیہڑا اس چینل نوں ویکھسی، او ڈائریکٹ جنت تے جاسی۔ تے جیہڑا نہ ویکھسی؟ او جاسی سہی، مگر رگڑی رگڑی کے تے دھمی اونوں خونی پیچش ای لگ جاونے نے۔ اے چیتے نال چینل ویکھنا ای نے۔ چلے ایمانداری نال، اے نہیں بھئی دھمی کوئی اگلا راہ ہور پتلی گلی نہ ٹھوٹی ودے ہو۔ چلے نہیں ایمانداری نال جتنے بندے کھڑے۔ نہ، نہ، تہانوں سارے چینل توں زیادہ میری ویڈیو دے وچ نہ مزہ آوے تے میں ایتھے آکھیا ہے، لکھ لعنت آئی۔ او بلکہ او پہلے پئی ہوئی ہے۔ پاکستان۔ اج توں سجناں نوں اجازت، نعرہ ماریے، پاکستان زندہ باد۔